موسی علیہ الصلات والسلام دا اللہ رب الجلال جل جلال حمد ثنا بیان نبی دی جی حمد ثنا مولا کریمہ ما خونن دیر پا مینو پا محبت یاد کی رب لا زال فرمل بالکل ستا محبت کی خوش شک نشتے دے او تے کم دے پورے تے یاد ہے وہ خبر ہے نو زدر بانی او منظر گورم زدر بانی یو منظر گورم موسیٰ علیہ الصلات والسلام پہ یو طرف بانی روان شلو سگوری مخیل یو سن راگے دے سن پگار پانی و ون و لارا دا دا ہاگے ہونے پسان گئے و مارکن آز دے دے چی ورنی دے شلو پسو سو شب مانی پسو سو لغت بانی حق مارگ دا اللہ ذکر کولو موسیٰ علیہ السلام ور آگے مولا کریم مدد رضی اسو خبر کو ما رب لے ازالو فرمائے لو کا خبری و دوے اے مارگ سمر مدد کی چی بدے سانگ بانی ناس کی دا اللہ پیغمبر دا گلونی صاحب را تا معلوم نہیں دیر مدم کی گی سلویخ کال کی گی یا پنزوس کال کی گی دا پدے سانگ ناستے آواز دا محبت قرآن آگے کر خواہ وی دا اللہ ذکر کی وچاؤ وی پدھڑ دی ارمان شتا سیب خام خواب ارمان لر جوندے مخلوقی مارمان خمشتا کنا وی سا ارمان دی دے وی دا اللہ رب الجلال پا دی ذکر کولو کولو بانے کل زمان دا جب اوچشی مادت و بوسکل ضرورت راشی خو پیا حق دا اللہ پا ذکر کی تمرا مشم چی زمان و بہیر شی چھتا او بدی ندیس کلی وی سوال پا ما پا دیس پانزوس پیتا کالے کی او بدی ندیس کلی وی شوالی وی پا دی یا رکیما حسنا پوبو باندی خلقی دما خلق پوبو باندی اولگو مو بس کم دی تیم کی زمان دا شبد اللہ دا ذکر نبو ندریگی حسین پد ٹیم کی رال مرگ راشی زدہ اللہ دمین غافل باتی نشمان